شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو گلا شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو گلا خالق مالک رازق جگدا اس دی شان بلند خالق مالک رازق جگدا اس دی شان بلند دنیا دا ذرہ ذرہ دی مٹھی وچ بند اسی عابد او معبود اوے اسی عابد او معبود اسی ساجد او مسجود ساڈا اوندے بن کوئی نہیں واللہ سانو سمجھینا تو کلا اوے ساڈی اللہ نال پری تے اوے ساڈی اللہ نال پری تے ساڈا مسلک اہل حدیث اوے ساڈی اللہ نال پری تے ساڈا مسلک اہل حدیث ساڈی انشاء اللہ جیتے کہو انشاءاللہ ساڈی انشاء اللہ جیتے ساڈا ورد ہے حسبون اللہ سانو سمجھینا تو کلا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر تینوں راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سوا لاکھ نبی خدا دے سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصی دے وچ ملن گے اوے اقصی دے وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر تینوں راضی خدا ملے